پنجابی دے بڑے منے پرمنے شاعر جناب صابر علی صابر صاحب کہندے نیں، حال پچھی دا نہیں، حال ویکھی دا۔ میں تہاڈا اپنا ویر ذوالفقار جٹ تے تسیں دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے اج دی گل ویلے دی ایہہ وے کہ تہاڈی زندگی دے وچ جیہڑے جیہڑے تہاڈے سنگی، ساتھی، متر، تہاڈے رشتے دار، تہاڈے عزیز، تہاڈے قریبی، اگر اوہناں دے وچ کوئی بندہ کسے وی وجہ توں پریشان ہے تے اوہدی پریشانی پچھن توں پہلاں تہانوں ویکھنی چاہیدی ہے۔ اگر کوئی بندہ تکلیف دے وچ ہے تے تہانوں اوہدی تکلیف دی وجہ نہیں بننا چاہیدا، بلکہ اس تکلیف نوں دور کرن دی وجہ ہونا چاہیدا۔ کسے تہاڈے متر نوں تہاڈی لوڑ پے گئی ہے تے تہانوں پچھن دی لوڑ نہیں پینی چاہیدی، تہانوں اپڑنا چاہیدا۔ کسے دے اتھرو دی وجہ نہیں ہونا چاہیدا،